اج اللہ نہ وعدہ کرو رسول پاک دی فتبعونی ہر حدیث سنت تے عمل کران گے. معاشرہ جو کہندا ہے کہے، اولاد جو کہندی ہے کہے، بیوی جو کہندی ہے کہے، والدین جو مرضی کہندے نے کہے، خیش قبیلہ خاندان ہے دنیا والے جو مرضی کہندے نے، لیکن رسول پاک دی بات مننی ہے. انہاں ساریاں محبتاں دے اوپر رسول پاک دی محبت نو رکھ کے تے غالب کرنا ہے. پھر ماہ رمضان اندر داخل ہو، اللہ دی قسمیں تیرے ایمان دی حرارت اتنی بڑھ جائے گی، 2 سجدے کر، 4 سجدے کر، 5 سجدے کر، 10 سجدے کر، تیرے ایک ایک سجدے اندر انی اللہ لذت پیدا کر دے گا، انی مٹھاس پیدا کر دے گا. تیریاں تہجداں دے اندر چھنیاں ہوئیاں لذتاں، تیری فجر تے زور دے اندر چھنی ہوئی لذت اللہ انج واپس لٹائے گا. دل کرے گا اصل زندگی تے میں ہون پیا گزاردا، جڑی اصل زندگی ہے اے ایمان والی تے اسلام والی زندگی ہے. اللہ سانو ماہ رمضان دے اندر داخل ہون تو پہلے ساڈے ایمان دی ہریڑ دی ہڈی نو مضبوط فرما دے. اللہ ساڈے ایمان دی قوت تے حرارت نو مزید بڑھا دے. اللہ ساڈے ایمان نو مزید مضبوط کر دے. ماہ رمضان تے ماہ سیام آ رہے ہیں، آئیے رل مل کے آئیے ماہ رمضان دا استقبال کرنے واسطے، ماہ رمضان دی تیاری کریے، اپنے ایمان نو محبت رسول دے نال مزین کریے، اپنے ایمان دی حرارت نو بڑھائیے، اپنے ایمان دے اندر حسن پیدا کریے.